فیصلہ آبادیوں جمعے دا دینے جس دن اللہ پاک نے آدم علیہ السلام دی توبہ نو قبول فرما لیا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ آئے ہائے کتے منو اجازت ہوئے میں اے چٹ لکھ کے اس قرآن دی تیری جیب اندر پا دیا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اللہ رب العالمین دا قرآن ربنا نبی آدم ماں جی ابا رب کو دعاواں پہ کر دینے تے جمعے دا دینے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اے ساڈے رب اساں اپنیاں جاناں تے ظلم کیتا ہے اللہ جی اساں تہاڈی نافرمانی کر کے جس درخت دے پھل تو تساں منع کیتا سی اللہ سونیا اساں اس درخت دا پھل کھا کے تے تہاڈی معصیت تے نافرمانی کیتی ہے عرشاں والیاں ربا جے تو سانو معاف نہ کیتا اللہ جے تو ساڈے تے رحم نہ کیتا تے اسی کدھر جاواں گے اسی تے نقصان اٹھان والیاں چوں ہو جاواں گے اسی تے خسارہ پان والیاں چوں ہو جاواں گے آیا اللہ اے دے دل نو سنگ آلود کر دیندا ہے تے فرمایا دناں تے موراں لگ جاندیاں نے جدوں انسان جمعہ چھڑ دے آؤ حدیث دوسری پڑھ دیاں نبی پاک علیہ السلام نے فرمایا لَيَنْتَهِيَنَّ أَقْوَامٌ عَنْ وَدْعِهِمُ الْجُمُعَاتِ لَيَنْتَهِيَنَّ أَقْوَامٌ عَنْ وَدْعِهِمُ الْجُمُعَاتِ أَوْ لَيَخْتِمَنَّ اللَّهُ عَلَى قُلُوبِهِمْ ثُمَّ لَيَكُونَنَّ مِنَ الْغَافِلِينَ نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرمان دینے لوگ ضرور بالضرور جمعہ چھڑن تو بعد آ جان جمعہ چھڑن تو بعد آ جان ورنہ اللہ انہاں دے دلاں تے موراں لا چھڑے گا تے پھر انہاں دے دل غافلاں وچوں ہو جان گے تے غافل بندے دیاں دعاواں وی رب نہیں سنیا کردا فانی چاند دن جگ تے جی گئے نی پھر موت پیالہ پی گئے نی سب یار مسافر تھی گئے نی پڑھ لا الہ الا اللہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام ان اللہ کان علیکم رقیبا یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون
یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما اللہم رب زدنی علما اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے اور تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں یا الہی اگر توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں یا الہی تو رحیم ہے تو کریم ہے تیری شان سب سے عظیم ہے تو کرم اپنا عطا ہم کو تیرے کرم پہ ہم کو یقین ہے ہر قسم دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑھائی یکتائی وحدانیت الوہیت ربوبیت اللہ الہ العالمین علی کل شیء قدیر فعال لما یرید کل کائنات دا خالق مالک رازق کلہ ہی اس کائنات نو پیدا کرنے والا اور کلہ ہی اس کائنات دا نظام چلانے والا اللہ جل شانہ دی ذات اقدس ہو اللہ و بالا واسطے ہیں اور انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین امام القبلتین شفیع المذنبین شافی محشر ساقی کوثر بدر الدجا شمس الضحا شیما دے ویر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہو اللہ و بالا واسطے ہے اور رحمت و بخشش دیاں دعاواں صحابہ کرام تابعین تبع تابعین اولیاء دین علماء کرام دی ذات واسطے ہیں محترم پیارے بھائیوں عزیز دوستوں بزرگوں بچیوں نوجوانوں اور پردہ نشین اسلامی روحانی نرم دل ماؤں اور بہنوں آج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر جمعے دی اہمیت جمعے دی فضیلت اور جمعے دے احکام و مسائل دے حوالے نال چند باتاں تساں احباب دے گوش گزار کر لیا جمعے دے شروع اندر تساں ایک خطبہ سماعت کیتا ہے اور میں خطبہ پڑھے ہے اس خطبے نو خطبہ مسنونہ آندے نے مسنون خطبہ ہے جو نبی پاک علیہ السلام پڑھیا کر دے سن اس جمعے دی فضیلت دا اندازہ اس خطبے تو ہی لگایا جا سکتا ہے چونکہ ساڑی زبان عربی نہیں سانو اے عربی خطبہ سمجھ نہیں ہوندہ
صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی زبان عربی سی اور جدو حضور عربی پڑھ دے سن وہ سمجھ جاندے سن. ہن سانو نال ترجمے دی بھی ضرورت ہوندی. تو اے خطبہ ایڈا عظیم ہے، ایڈا پیارا ہے کہ ان الحمد للہ، تمام تعریفاں اللہ واسطے نے. نحمدہ و نستعینہ، اسی اللہ دیاں تعریفاں کرنے ہاں، اللہ کولوں ہی مدد منگنے. ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ، اسی اللہ کولوں ہی معافی منگنے ہاں، اللہ کولوں ہی مغفرت اور بخشش دا سوال کرنے ہاں، اور اللہ تے ہی اسی ایمان لے آنے ہاں، اور اللہ تے ہی ساڈا توکل ہے، اللہ تے ہی ساڈا بھروسہ ہے. وَنَعُوذُ بِاللَّهِ مِن شُرُورِ أَنفُسِنَا، اور اسی اپنے نفس دیاں شرارتاں تو اللہ دی پناہ منگنے. رمضان المبارک دا مہینہ ہوندا ہے، جس طرح کہ تواڈے علم اندر یہ بات ہے کہ رمضان المبارک دے مہینے دے اندر سرکش شیاطین نو جکڑ لیا جاندا ہے. اس دے باوجود کچھ لوگ بدی اور گناہ تو باز نہیں ہوندے. وجہ وَنَعُوذُ بِاللَّهِ مِن شُرُورِ أَنفُسِنَا، کہ انسان دے اندر شرارت ہے، انسان دے نفس اندر شرارت ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان الشیطان یجری من الانسان کمجری الدم، فرمایا کہ شیطان انسان دے خون اندر ایویں گردش کردا ہے، ایویں دوڑدا ہے جویں انسان دیاں رگاں اندر، انسان دیاں نساں اندر، انسان دیاں ویناں اندر خون گردش کردا ہے. تو جڑا انسان دے جسم اندر شیطان دوڑدا ہے، وہ پھر انہوں وسواس دے اباردا ہے، پھر وہ دے نفس نو اباردا ہے برائی دے ہوتے. تو اس خطبے دے اندر یہ جملہ ہے وَنَعُوذُ بِاللَّهِ مِن شُرُورِ أَنفُسِنَا، اللہ اسی اپنے نفس دیاں شرارتاں تو یا اللہ تیری پناہ منگنے کہ ساڈا نفس سانو برائی دی طرف آمادہ نہ کرے. وَمِن سَيِّئَاتِ أَعْمَالِنَا، اور ساڈیاں بد عمالیاں یا اللہ اسی برے اعمال تو تیری پناہ منگنے. مَن يَهْدِهِ اللَّهُ فَلَا مُضِلَّ لَهُ وَمَن يُضْلِلْ فَلَا هَادِيَ لَهُ، جس بندے نو رب ہدایت دے دے انہوں کوئی گمراہ نہیں کر سکدا، اور جنہوں رب گمراہ کر دے انہوں کوئی ہدایت دے سکدا، انہوں کوئی ہدایت نہیں دے سکدا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اپنے چچا ابو طالب دے نال بڑی محبت سی، بڑا پیار سی، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی یہ تمنا بھی سی، خواہش بھی سی کہ میرا چاچا کتے کلمہ پڑھ لوے تے میں رب کو انہوں جنت لے دیاں. انہیں میرا ساتھ بڑا دیتا ہے، قدم قدم تے میرے موٹے نال موٹا لا کے کھلوتا ہے، اور ماڑے وقت دے اندر جڑا بندہ کسے دے موٹے نال موٹا لا کے کھلوندا ہے نا، پھر وہ ساری زندگی انسان نو نہیں بھولدا. تو نبی پاک علیہ الصلوۃ والسلام ابو طالب دے آخری وقت دے ہوتے وہ دے پاس کھڑے نے، اور آپ نے آخری دیتا چاچا میرے کان چی کلمہ پڑھ دے، انی احاج لک بک، کہ میں اللہ دے حضور یہ جملہ پیش کر کے اللہ نال بحث مباحثہ کر کے تیری سفارش کر کے کہ رب کو تینوں جنت لے دیاں گا. تے انہیں آکھیا لوگ کی کہن گے، آ جڑا جملہ ہے نا پاجی، آ جڑا جملہ ہے لوگ کی کہن گے، اس جملے نے بڑے بڑے لوگاں نو جہنم چ سٹ دتا. انہاں آکھیا ساری زندگی اپنے پیو دادے دے دین تے رہے ہیں تے مرن لگے پیو دادے دا دین چھڑ دیتا ہی، لوگ کی کہن گے، لہذا میں کلمہ نہیں پڑھ سکدا. تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے رنج ہویا، غم ہویا، تکلیف ہوئی. آسمان تو قرآن آ گیا انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء، محبوب جدے نال تسی محبت کردے ہو انہوں ہدایت نہیں ہوندی، ہدایت ادوں ہی ہوندی ہے جدوں رب ہدایت دیندا ہے. تو اے جملہ اے کوئی دس رہا ہے کہ جنہوں اللہ گمراہ کر دے انہوں کوئی ہدایت نہیں دے سکتا، جنہوں اللہ ہدایت دے دے انہوں کوئی گمراہ نہیں کر سکتا. اور اے حمد و ثنا تو بعد پھر اگلی بات بڑی پیاری ہے، میں مختصر کرنی چاہنا. اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ، کہ انسان اس خطبے اندر اس بات کا اقرار کرتا ہے کہ دنیا دے ہوتے سب نالوں اگر کوئی عظیم بات، سچی بات، ستھری بات، عظیم بات اگر کوئی ہے تو رب دی کتاب قرآن دی بات. اور دنیا دے ہوتے کوئی بہترین ہدایت ہے وے، رہنمائی ہے وے، تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ہدایت ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی رہنمائی ہے. اور انسان پھر اس خطبے دے اندر اس بات یہ پڑھتا ہے خطبہ، سنتا ہے خطبہ، اور یہ دے اندر پھر اقرار کرتا ہے، اور انسان آندا ہے اللہ سونیا اتنا کچھ اسا تیرے کولو سوال کیتا ہے، اللہ اتنا کچھ تیرے کولو منگیا ہے. کتے انسان اللہ تے توکل دا اقرار کر رہا ہے، کتے اللہ کولو مدد دا اقرار کر رہا ہے، کتے اپنے آپ نو برائیاں تو بچان دا اقرار کر رہا ہے.
تو ایڈا عظیم خطبہ ہے، ایڈا جاندار اور شاندار خطبہ ہے، جس خطبے دے اندر اللہ دی توحید وال بلایا گیا ہے، کتاب اللہ وال بلایا گیا ہے، سنت رسول وال بلایا گیا ہے، اور انسان نو برے اعمال تو بچن دی تلقین کیتی گئی ہے کہ رب کولوں پناہ منگ کے اللہ تینوں تیرے نفس دیاں شرارتاں تو بچا لوے، اور دین دے اندر نویں نویں کام ایجاد نہیں کرنے۔ کیوں؟ وَشَرَّ الْأُمُورِ مُحْدَثَاتُهَا وَكُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٌ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٌ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ، کہ ہر نواں کام، ہر بدعت انسان نو گمراہی وال لے جاندی ہے، اور ہر گمراہی انسان نو جہنم وال لے جاندی ہے۔ تو میرے محترم پیارے بھائیو عزیز دوستو، نبی پاک علیہ السلام اپنے خطبے دے شروع دے اندر ایک خطبہ مسنونہ ضرور پڑھیا کر دے سن، تاکہ 8 دنہ بعد یاد دیاں نہیں ہو جائے، لوگاں دی ذہن نشین اندر اور ذہن اندر اے باتاں پہ وسط ہو جان، ٹھہر جان، قرار پکڑ جان، اور انسان اس بات تے مطمئن ہو جائے کہ اللہ رب العالمین نے میرے واسطے کی جنت اندر انتظام کیتے نے، اور میں کیویں زندگی گزار رہے ہیں، اور میں اپنی زندگی نو کتھے لگا رہے ہیں تے کتھے کھپا رہے ہیں۔ میرے پیاریو، ایک خطبہ ایڈا عظیم ہے کہ لوگ ایک خطبہ سن کے میرے نبی دی زبان پاک چوں تے کلمہ پڑھ کے تے میرے نبی دے جانثار بن گئے۔ ایک خطبہ ہی ایڈا عظیم ہے۔ آؤ ذرا پھر محبت نہ قرآن سماعت فرما لو۔ آج جمعہ دا دن بڑا عظمت والا دن ہے، بڑی فضیلت والا دن ہے، بڑی خیر والا دن ہے، بڑی برکت والا دن ہے، اور ایدی برکت دا اندازہ تسی خطبہ مسنونہ تو ہی لگا لیا جو میں شروع اندر تانوں پڑھ کے دے موٹا موٹا ترجمہ سنا دیتا ہے۔ آؤ ذرا محبت نہ قرآن سماعت فرما لو، اور اپنے قلوب و اذہان نو قرآن و سنت دی روشنی نال منور فرما کے لے جاؤ۔ میری دعا ہے جو کچھ میں بیان کراں اللہ میرے سمیت سبڑا نو عہدے تے عمل دی توفیق نصیب فرمائے۔ میرے پیغمبر دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے۔ اللہ ذو الجلال فرمان دینے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب سونےو اپنی زبان نبوت چو اعلان فرما دیو۔ جی جی رب جلیل کی اعلانے آوازوں دیئے رب العالمین فرمان دینے، فرمایا یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ اللہ پاک دا قرآن آ گیا ہے، ترجمہ سنیا جے سورۃ الجمعہ 28واں سپارہ، آوازم دیئے فرمایا یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاة، اللہ فرمان دینے اے ایمان والے ہو، اے ایمان دا دعویٰ کرن والے ہو، جی رب جلیل کی آرڈر کی حکم ہے، فرمایا رب آخرے نے جدو جمعے والے دن جمعے دی اذان دے دیتی جائے، پہلی اذان ہو جائے تے فرمایا اپنے کاروبار ترک کر دیا جے، وقت دا خیال کرنا ہے، کتے 12:30 بجے جمعہ شروع ہوندہ ہے تے میں مسجد دے اندر 12:30 تو لیٹ نہیں جانا۔ اللہ فرمان دینے اذا نودی للصلاة من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع، فرمایا اللہ دے ذکر دی طرف لپکنا ہے، اللہ دے ذکر دی طرف دوڑ لگا دینی ہے، تے اپنے کاروبار نو ترک کر دینا ہے، اپنے کاروبار نو چھوڑ دینا ہے۔ ذالکم خیر لکم، ہائے ہائے کتے یہ جملہ سمجھ آ جائے، ذالکم خیر لکم، اللہ فرمان دینے ٹائم دے نال تیرا مسجد دے اندر آنا، ذالکم خیر لکم، یہ تیرے واسطے بہت بہتر ہے۔ اور فیصلہ باتیاں تینوں پیدا کرنے والا پروردگار کہہ رہے ہیں کہ ٹائم دے نال مسجد دے اندر آ کے جمعہ پڑھنا، ذالکم خیر لکم، یہ تیرے واسطے بہت بہتر ہے، ان کنتم تعلمون،
فرمایا اگر تانوں اس بات دا علم ہو جائے کہ ایک کڈا عظیم دینے جمعہ پڑھنا کڈی اہمیت والا ہے، لیکن جدو تسی جمعہ پڑھ لو نماز ہو جائے دعا ہو جائے تے جمعے تو فارغ ہون تو بعد تانوں کوئی پابندی نہیں، تواڈے واسطے کوئی رکاوٹ نہیں۔ فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ، فرمایا پھر اللہ دا فضل تلاش کریا کرو، نکل جایا کرو، مال چاہیے تے تلاش کرو، رب کو سوال کرو، رزق دی خاطر نکل جاؤ، کوئی پابندی نہیں، کوئی ممانت نہیں۔ ہاں جدو جمعے دا ٹائم ہے، جمعے دے ٹائم دے دوران انسان کام نہیں کر سکتا، کاروبار نہیں کر سکتا، تجارت نہیں کر سکتا، بلکہ سب کو چھوڑ چھاڑ کے انہوں مسجد دے اندر آ کے تے ٹائم نال جمعہ پڑھنا چاہیے۔ تے بات میں کرنی چاہنا فیصلہ آبادیو میرے پیارے ہو، ایک کتنا عظیم دینے، کتنی شانہ والا دینے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، میری تھوڑی جی بیس کھولے آج، نبی پاک علیہ السلام دی حدیث پاک ہے، آپ علیہ السلام نے فرمایا خیر یوم طلعت علیہ الشمس، خیر حدیث خیر یوم طلعت علیہ الشمس، فرمایا اللہ دی زمین دے اتے، آواز اللہ دی زمین دے اتے سب نالوں بہترین دن جڑا طلوع ہوندا ہے او جمعے دا دینے، فرمایا خیر یوم طلعت علیہ الشمس، اللہ دی زمین دے اتے سب نالوں بہترین دن جڑا طلوع ہوندا ہے او جمعے دا دینے۔ میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، پتہ چلیا جنہ جنہ چیزاں دے اتے سورج طلوع ہوندا ہے اونا چیزاں دے وچوں سب نالوں بہترین چیز تے جمعہ دا دینی ہے۔ نبی پاک علیہ السلام دی حدیث نمبر 2، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے جمعہ دا دن ایڈا فضیلت والا ہے، جمعہ دا دن ایڈیاں رحمتاں تے برکتاں والا ہے، آپ فرماندے نے فیہ خلق آدم، فیہ خلق آدم وفیہ اہبتا وفیہ اہبتا وفیہ طیبن علیہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے جمعہ دا دن ایڈا عظیم دینے، جمعہ والے دینی حضرت آدم علیہ السلام نو پیدا کیتا گیا ہے، تے جمعہ والے دینی حضرت آدم علیہ السلام نو جنت دے اندروں نکالیا گیا ہے، تے جمعہ والے دینی حضرت آدم علیہ السلام دی توبہ نو قبول کیتا گیا ہے۔ فیصلہ آبادیوں حضرت آدم علیہ السلام دی توبہ نو قبول کیتا گیا ہے۔ اللہ پاک نے حضرت آدم علیہ السلام نو تخلیق فرمایا ہے، رب العالمین نے ماں جی حوا نو تخلیق فرمایا ہے، تے رب العالمین نے تخلیق فرما کے انہاں دوواں نو جنت اندر دے رہن واسطے جگہ عطا کیتی ہے، اور رب فرماندے نے جنت دے اندروں جتھوں تہاڈا دل کرے کھائی جاؤ پیوی جاؤ، پر اس درخت دا پھل نہیں جے کھانا، اے شجر ممنوع ہے، اس درخت دے پھل تو رب العالمین نے تانوں منع کر دیتا ہے، اس درخت دا پھل تسی کھانا نہیں۔ پر شیطان بڑا خناس ہے، شیطان بڑا بے ایمان ہے، پاری شیطان کسے بندے نو کسے کام تے لگان واسطے نا، کسے بدی تے لگان واسطے 1000 پھیرا بھی مارنا پوے تے ماردا ہے کہ میں ایدے کولوں پٹھا کام کراواں، تے انہوں 2000 پھیرا مارنا پوے نا کہ میں ایدے کولوں نیکی چھڑوا دیاں تے وہ ماردا ہے۔ تے ساڈا کی حال ہے، اشرف المخلوقات انسان حال کی ہے، کیفیت کی ہے کہ 2-3 باری کسی نو نیکی دی دعوت دیندا ہے، نانا مننے تے آندا چل جاندا ہے تے جایا ہی کڑا ٹھیکا چکیا ہے، او شیطان ہو کے اپنیاں گندیاں خصلتاں تو باز نہیں ہوندا، تے تو تے پھر اشرف المخلوقات انسان ہے۔ میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، مفسرین نے لکھیا، محدثین نے لکھیا، بار بار حضرت آدم علیہ السلام نو پھسلا رہا ہے، ماں جی حوا نو بہکاوے اندر لے آ رہا ہے۔ اللہ پاک نے جیڑی اینوں جناب درخت تو منع کیتا ہے، اس درخت دا پھل کھلانا چاہندا ہے، آخر کار نہ اپنے اس گندے جرائم اندر اور اس
گندی خباثت اندر کامیاب ہو گیا ہے. حضرت آدم علیہ السلام نو انہیں رب العالمین دی معصیت نافرمانی تے ابار دیتا ہے. قرآن آندا فَأَزَلَّهُمَ الشَّيْطَانُ عَنْهَا فَأَخْرَجَهُمَا مِمَّا كَانَ فِيهِ وَقُلْ اهْبِطُوا بَعْضُكُمْ لِبَعْضٍ عَدُوٌّ. اللہ رب العالمین نے جنت تو زمین دے اتے پہ چھڑیا ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرمان دینے حضرت آدم علیہ السلام دی پسلی اندروں اللہ پاک نے ماں جی حوا علیہ السلام نو پیدا فرمایا ہے. اے میاں بیوی دا جوڑا ہے. رب العالمین نے جنت چوں نکال کے تے زمین دی طرف انہاں نو بھیج دیتا ہے. اللہ رب العالمین دا قرآن آندا ہے، فرمایا جمعہ دا دن او دینے جس دن حضرت آدم علیہ السلام دی توبہ نو رب العالمین نے قبول کر لے آئے. تے قرآن آندا فَتَلَقَّى آدم من ربہ کلمات فتاب علیہ انہ هو التواب الرحیم. فَتَلَقَّى آدَمُ مِن رَبِّهِ کلمات فتاب علیہ. فرمایا اللہ رب العالمین نے آدم علیہ السلام نو کچھ کلمے سکھائے. نبی آدم علیہ السلام نے کلمے جدوں سکھ لینا اللہ رب العالمین نے فرمایا او کلمے کیڑے سن جنہاں نال توبہ قبول ہوئی؟ او کیڑے کلمے نے؟ فرمایا ربنا ظلمنا انفسنا وَإِن لم آئے ہائے کتے منو اجازت ہوئے میں اے چٹ لکھ کے اس قرآن دی تیری جیب اندر پا دیا. ربنا ظلمنا انفسنا وَإِن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. اللہ رب العالمین دا قرآن ربنا نبی آدم ماں جی حوا رب کو دعاواں پہ کر دینے تے جمعہ دا دینے ربنا ظلمنا انفسنا وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ. اے ساڈے رب اساں اپنیاں جاناں تے ظلم کیتا ہے اللہ جی. اساں تہاڈی نافرمانی کر کے جس درخت دے پھل تو تساں منع کیتا سی اللہ سونیا اساں اس درخت دا پھل کھا کے تے تہاڈی معصیت تے نافرمانی کیتی ہے. عرشاں والیاں ربا جے تو سانو معاف نہ کیتا اللہ جے تو ساڈے تے رحم نہ کیتا تے اسی کدھر جاواں گے؟ اسی تے نقصان اٹھان والیاں چوں ہو جاواں گے، اسی تے خسارہ پان والیاں چوں ہو جاواں گے. فیصلہ بادیوں جمعہ دا دینے جس دن اللہ پاک نے آدم علیہ السلام دی توبہ نو قبول فرما لیا. فرمایا وَفِيهِ مَاتَ جمعہ دا دن او دینے جس دن حضرت آدم علیہ السلام دنیا تو ٹر گئے. نبی آدم علیہ السلام قوم دا باپ امت دا باپ ابو آدم حضرت آدم علیہ السلام دنیا تو گئے تے جمعہ دا دن سی. نبی پاک علیہ السلام نے فرمایا وَفِيهِ تَقُومُ السَّاعَةُ تے جمعہ دے دینی قیامت قائم ہوئے گی. نبی پاک علیہ السلام نے فرمایا وَمَا مِن دَابَّةٍ إِلَّا وَهِيَ مَسِيخَةٌ يَوْمَ الْقِيَامَةِ مِنْ حِينَ تُصْبِحُ حَتَّى تَطْلُعَ الشَّمْسُ شَفَقًا مِنَ السَّاعَةِ. میرے آقا علیہ السلام نے فرمایا نبی پاک علیہ السلام فرماندے نے فرمایا جمعہ دا دن ہوندا ہے کتے جمعہ والے دن قیامت قائم نہ ہو جائے. اس بات تو زمین دے اتے جتنے جاندار نے سب ڈر دینے، حیوان ڈر دینے، چرند ڈر دینے، پرند ڈر دینے کتے جمعہ والے دن قیامت نہ قائم ہو جائے. نہیں ڈرتا تے انسان نہیں ڈرتا، نہیں ڈرتا تے صرف انسان تے جن نہیں ڈرتے، باقی جتنیاں بھی مخلوقات نے، جتنے بھی زمین تے رنگن والے نے، جتنے بھی زمین تے چلن والے نے، جتنے بھی زمین دے اتے چرن چران والے نے، فرمایا سارے ہی رب کو ڈر دے کہ اللہ
کتے اس دن قیامت نہ قائم ہو جائے. نہیں ڈردا تے انسان نہیں ڈردا, نہیں ڈردے تے صرف جن نہیں ڈردے. میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو, جمعہ دا دینے پھر رکھنا پوے گا ذالکم خیر لکم. بولو بولو ذرا ادھر ویکھو میرے وال, ذالکم خیر لکم. یہ جملہ میں تانوں یاد کروا کے جانا ہے, ذالکم خیر لکم. کتے تانوں اندازہ ہو جائے کہ کڈا میٹھا جملہ ہے. ذالکم خیر لکم بہت بہتر ہے. جمعہ دا دن لوگاں واسطے بہت بہتر ہے. کاش کے لوگاں نو اس دن دی عظمت اہمیت سمجھے چا جائے. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فیصلہ آبادیوں میں بڑے بڑے ایسے لوگانو جاننا وا جنہ ارادے کیتے کہ اگلا جمعہ یار اسی ٹائم نال مسجد اندر جا کے پڑھاں گے, پر اس زندگی نے وفا نہیں کیتی تے انہاں نو اگلے جمعے تک پہنچن دا وقت تے مہلت میسر نہیں آئی. میں بڑے بڑے ایسے لوگانو جاننا وا اوے قبرستان پریا پیا اے جنہ لوگاں نے کل تو نماز شروع کرنی تھی پر زندگی نے وفا نہیں کی تھی, زندگی نے مہلت نہیں دیتی. اور میرے پیارے اور ٹائم مسجد اندر جمعے واسطے آیا کرو کہ تو ارادہ کر لویں کہ یار میں پڑھا کراں گا جمعہ میں 12:30 تو پہلوں مسجد دے اندر جمعے واسطے تشریف لے آیا کراں گا. اللہ پاک نو تیری اس نیت تے رب تینوں ثواب عطا کر چھڑے گا. پھر میں کہہ جاواں اور چھڈ پنجرے تے اڈ شہباز گئے. بڑے بڑے ایسے لوگ سن جنہاں نے جمعے ٹائم نال پڑھنے سن, زندگی نے وفا نہیں کی تھی. بڑے بڑے ایسے لوگ سن جنہاں نے کل تو نماز پڑھنی سی پر زندگی نے وفا نہیں کی تھی. اور چھڈ پنجرے تے اڈ شہباز گئے, گھر عرشاں ول پرواز گئے. اور چھڈ پنجرے تے اڈ شہباز گئے, گھر عرشاں ول پرواز گئے. او گھر وتاں تے دور دراز گئے, پڑھ لا الہ الا اللہ, او پڑھو لا الہ الا اللہ. او فانی چاند دن جگتے جی گئے نی, او فانی چاند دن جگتے جی گئے نی. پھر موت پیالہ پی گئے نی, سب یار مسافر تھی گئے نی. پڑھ لا الہ الا اللہ. تے مولا فرماندے نے جے تینوں یقین نہیں آوندا دس ابراہیم خلیل کتھے, او دس ابراہیم خلیل کتھے, موسیٰ بن عمران کلیم کتھے, ساڈے ہادی نبی کریم کتھے. پڑھ لا الہ الا اللہ. میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو, جلدی جمعے واسطے مسجد اندر آنا ہے تے ٹائم نال جمعہ پڑھنا ہے. آ کے نبی پاک علیہ السلام دیاں میں 2-3 حدیثاں تواڈے سامنے پڑھ دینیاں چاہنا وا. میرے پیاریو جمعہ فرض ہے, جمعہ واجب ہے, مل کے بولیا جے جمعہ کیے اور جمعہ فرض ہے, جمعہ واجب ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا الجمعۃ حق واجب علی کل مسلم. آقا فرماندے نے جمعہ ہر مسلمان عاقل بالغ مرد تے اتے فرض ہے, جمعہ فرض ہے. میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو, نبی پاک علیہ السلام نے فرمایا, آپ فرماندے نے جیڑا بندہ جمعے والے دن غسل کردا ہے, صبح صبح نہاندا ہے, تیاری کر کے آنا ہے جمعے واسطے, میک اپ کر کے آنا ہے, سونے بن کے آنا ہے کہ یار میں اللہ کے گھر چلا. یہ نالوں بڑا پروٹوکول کی ہے کتے سمجھ آ جائے. اللہ جاندا ہے کہ یار میں اپنے رب نو ملن چلا. کسے نو ملن جانا ہوئے بندہ بڑی خوشبو لاندا ہے, پرفیوم لاندا ہے, وال چال سیٹ کردا ہے, سونے کپڑے پاندا ہے, سونی جُتی پاندا ہے, یار میں فلاں چودھری نو ملن چلا. اوے اے پروٹوکول کتے محسوس کر کے ویکھ کہ یار میں اپنے رب نو ملن چلا.
میں نہ دا نشہ ہی وکھرا ہے، یہ دی لذت ہی وکھری ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ جمعے والے دن غسل کردا ہے، غسل جنابت کردا ہے، آقا علیہ السلام فرماندے نے پھر پہلے ٹائم اندر مسجد وچ آوندا ہے، امام مسجد وچ نہیں آیا، وقت نال مسجد وچ آیا، آپ فرماندے نے فَكَأَنَّمَا قَرَّبَ بَدَنَةً فَكَأَنَّمَا قَرَّبَ بَدَنَةً، اللہ پاک ایسے انسان نو اونٹ دی قربانی دا ثواب دیندا ہے، اونٹ دی قربانی دا ثواب جڑا اس تو بعد چوندا ہے۔ آپ فرماندے نے اللہ پاک اے ثواب دی بھی پھر بانٹ رب نے کڈی ہے نا، اجر و ثواب دی بھی تقسیم پھر رب نے کیتی ہے۔ فرمایا جڑا اس تو بعد چوندا ہے اینو ایک بیل بچڑا گائے ذبح کرن دا ثواب اللہ دیندا ہے۔ جڑا اس تو بعد چوندا ہے فرمایا فَكَأَنَّمَا قَرَّبَ دَجَاجَةً، اللہ پاک اینو ایک مرغی ذبح کرن جتنا ثواب عطا کردا ہے۔ جڑا اس تو بعد چوندا ہے فرمایا اینو ایک آنڈا اللہ دی راہ تے قربان کرن دا رب ثواب عطا کردا ہے۔ اوے پیارے اس حدیث تے نوٹ کر، اس حدیث نو اپنے دل اندر جگہ دے۔ انسان نے جمعہ تے پڑھنا ہی ہوندا ہے، انسان نے آنا تے ہوندا ہی ہے نا، تے کی او چلے جے انسان 10-15-20 منٹ پہلوں مسجد وچ آ جایا کرے، ثواب بھی ملے گا، رب دی رحمت بھی ملے گی، رب دیاں برکتاں بھی تینوں مینوں نصیب ہون گیاں۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے جیڑا بندہ مسجد دے اندر ٹائم نہ لوندا ہے، پیدل چل کے آوندا ہے تے کوشش کی ہے یار میں ٹائم نال جا کے جمعہ پڑھنا ہے، حدیث بڑی بڑی پڑھن لگا کتے تینوں یاد رہ جائے اگلے جمعے تک۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جویں گھروں نکلے ہے، قدم چلا رہا ہے، جلدی جلدی مسجد وال جا رہا ہے، یار میں کتے لیٹ نہ ہو جاواں، اینو فکر لگی ہوئی ہے کتے یار جمعے دے نام جڑی مصروفیت تے جڑی مشغولیت بن دی ہے، جڑا اللہ نال پیار تے محبت والا رشتہ قائم ہوندا ہے، کتے میرا او رشتہ نہ رٹھ جائے رب کولوں۔ جلدی جلدی چل کے تے مسجد دی طرف آ رہے آئے، فرمایا اللہ پاک اینو اے دے ہر قدم دے بدلے 1 سال دے روزے دا ثواب دے دیندا تے 1 سال دیاں نمازاں دا ثواب دے دیندا ہے۔ 1 سال دے روزے تے 1 سال دیاں نمازاں نفل، اللہ پاک اینا ثواب عطا کردا ہے اس بندے نو جیڑا جلدی مسجد وچ آوندا ہے جمعے واسطے۔ اینے سال ہو گئے، انیاں عمراں ہو گئیاں نے، کتے کوشش کیتی ہے کہ یار کنا ثواب ساڈے تو دور چڑھ، کنا آسان جمعے دی نہ قدری کر کے تے اپنے آپ نو اللہ دی محبت تو پیچھے سٹ دیتا ہے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے جدو بندہ مسجد چوندا جمعے واسطے، فرمایا اس مجمع اندر جمعے والے دن مسجد دے اندر اللہ دے نورانی ملائکہ بھی آ کے بیٹھے ہوندے نے، فرشتے بھی ہوندے نے، اللہ پاک نے فرشتیاں دیاں ڈیوٹیاں لگائیاں ہویاں نے، فرشتے ہوندے نے، انہاں دے ہتھاں اندر رجسٹر نے، انہاں دے ہتھاں اندر کاپیاں نے، تے اے جڑے فرشتے نے نا مسجد دے دروازیاں تے بیٹھ جاندے نے، جویں جویں لوگ مسجد اندر داخل ہوندے نے اے انہاں دا نام نوٹ کرنا شروع کر دیندے نے۔ میرے آقا فرماندے نے وَإِذَا خَرَجَ الْإِمَامُ حَضَرَتِ الْمَلَائِكَةُ يَسْتَمِعُونَ الذِّكْرَ، نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے جدوں امام مسجد دے اندر آ جاندا ہے، منبر تے آ کے بیٹھ جاندا ہے، فرشتے اپنے اپنے صحیفے، اپنے اپنے رجسٹر، اپنی کاپیاں بند کر دیندے نے، تے او بھی مسجد دے اندر آ کے بیٹھ جاندے نے، تے او بھی امام دا خطبہ سننا شروع کر دیندے نے۔ اس خطبے دی اہمیت اینی ہے، اس جمعے والے دن دی فضیلت اتنی ہے کہ اس خطبے نو تے اللہ دے فرشتے بھی سنن واسطے تشریف لے اوندے نے۔ میں آنا او کڈا خوش نصیب ہے او بندہ، کڈے پاکاں والا ہے او بندہ
جدا نام فرشتے نوٹ کر لیندے نے اپنے رجسٹر دے اتے تے جدوں جمعے تو بعد اللہ دی عدالت چ پہنچ دے نے تے اللہ دے سامنے رجسٹر پیش کیتا جاندا ہے تے اللہ پاک دے سامنے انہاں لوکاں دا تذکرہ کیتا جاندا ہے جنہاں ٹائم نہ لا کے مسجد دے اندر جمعہ پڑھیا ہے او کڈا بد نصیب ہے او بندہ جدا نام فرشتیاں دی صف اندر نہیں آیا جدا نام فرشتیاں دے صحیفے دے اتے نہیں چڑھیا میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو کوشش کرو گے نا انشاءاللہ کوشش کرو گے کہ تہاڈا میرا نام بھی انہاں لوگاں دی فرشت اندر آوے جنہاں دا نام فرشتے نوٹ کر کے رب سامنے پیش کر دینے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد اندر آ جانا ہن جمعے دے آداب شروع ہون لگے نے مسجد دے بھی آداب نے جمعے دے بھی آداب نے بندہ مسجد اندر داخل ہو گیا ہے جب تک 2 رکعتاں نہ پڑھ لوے تب تک انہوں بیٹھن دی اجازت نہیں 2 رکعتاں پڑھے بعد چایا ٹائم نہ لا گیا جمعہ شروع ہون تو پہلوں آ گیا تے جنیاں دل کرے انیاں پڑھے لیکن اگر خطبے دے دوران آیا ہے تے پھر انہوں چاہیے خطبے دے دوران کے 2 رکعتاں پڑھے نبی پاک علیہ السلام نہ پوچھ لیا کردے سن آپ علیہ السلام نے ایک صحابی جدا نام سی سلیک نبی پاک علیہ السلام نے ویکھیا مسجد بڑھیا اوویں ہی بیٹھ گیا نبی پاک علیہ السلام نے فرمایا یا سلیک صلیتا نماز پڑھی ہے رکعتاں پڑھیاں 2 آگے تحیۃ المسجد پڑھے انہیں آکھیا لا حضور نہیں پڑھیا آپ نے فرمایا قم فصلی رکعتین خفیفتین فرمایا کھڑا ہو جا تے 2 رکعتاں نفل پڑھ تحیۃ المسجد پڑھتے پھر امام دے سامنے بیٹھ تو پتا چلیا جدو جمعے واسطے تساں مسجد دے چاہنا ہے یہ آداب نے مسجد دے جمعے دے آداب نے انہاں نوں سیکھنا ہے یہ نال انسان اللہ دے قریب ہو جاندا ہے انسان دی شخصیت نکھر جاندی ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے جدو مسجد اندر داخل ہو جاندہ ہے بندہ تحیۃ المسجد پڑھدا ہے امام دے سامنے آ کے بیٹھ جاندہ ہے پوری توجہ نال امام وال ٹک ٹکی لگا کے بیندا ہے امام وال ویندا ہے غلاں سندا ہے قرآن سندا ہے مصطفیٰ علیہ السلام دی حدیث پاک سندا ہے آپس اندر کھیڑدا نہیں شرارتاں نہیں کردا ادھر ادھر نہیں ویندا جمعے اندر سوندا نہیں بلکہ پوری توجہ نال پورے خضوع خشوع نال امام دیاں اکھاں چکھاں پا کے گل سندا ہے تے امام دی توجہ حاصل کرن دی کوشش کردا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے جدوں انسان جمعہ پڑھدا ہے تے آ کے امام دے قریب ہو کے بیندا ہے میں تانوں ایک حدیث سنا دیاں جویں انسان امام دے قریب ہو کے بیندا ہے اللہ پاک اس بندے نوں اپنی جنت دے قریب کر لیندا ہے وہ بندہ جنت دے قریب ہو جاندا ہے اور میرے پیارے ہو کوشش کریا کرو کہ پہلیاں صفاں اندر پہلوں ایک دوسرے نال ود کے مسجد آن دی کوشش کریا کرو ایدا ثواب بڑا ہے ایدا اجر بڑا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا گل سندا ہے امام دی توجہ نال گل سندا ہے کوئی فضول حرکت نہیں کردا ادھر ادھر نہیں ویندا گل سندا ہے سمجھدا ہے عمل کرن دی کوشش کردا ہے جمعہ ختم ہو جاندا ہے اپنے گھر پہنچیا نہیں اللہ پاک اگلے جمعے تک جننے گناہ ہون گے سارے معاف کر چھڑے گا جننے گناہ ہون گے جتنے بھی گناہ ہون گے اللہ پاک سارے ہی معاف کر چھڑے گا تے ایک حدیث اندر آندا ہے مزید 3 دنوں دے پورے عشرے دے اللہ صغیرہ گناہ ہی معاف کر دیندا کس بندے دے اس بندے دے جڑا بندہ آ کے توجہ نال جمعہ پڑھدا ہے یہ کوئی معمول نہیں کہ بندہ کہ رسمی دی گل ہے یار ہر ہفتے جانا ہی ہوتا ہے مسجد نہیں مسجد جمعہ کوئی کھیل تماشا نہیں یہ دے آداب نے یہ دا احترام ہے جمعہ دا کوئی وقار ہے میرے محترم پیارے بھائیو عزیز دوستو گلہ میں کرنیا چاہنا اللہ کا واسطہ جے ٹائم نال مسجد چایا کرو آئی جمعہ جے جمعہ نو عبادت سمجھو عبادت سمجھ کے جمعہ پڑھن آیا کرو اللہ پاک دا حکم سمجھ کے مسجد اندر جمعہ پڑھن واسطے آیا کرو نبی پاک دی محبت اندر جمعہ مسجد اندر ٹائم نال پڑھن واسطے تشریف لے کے آیا کرو تے جڑا بندہ بہ جاندا ہے مسجد وچ آ کے کتے موبائل کڈدا ہے کتے مسجد دیاں صفاں نال کھیڈدا ہے
میرے آقا فرماندے نے کئی قریب پکڑن دی بھی انہوں مسجد چوں اجازت نہیں تے 5-7 انج کر کے موبائل پھڑیا انہیں موبائل پھڑ کے تے چلان دیاں اجازتاں جمعے اندر کیویں دتیاں جا سکدیاں نے میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو جڑا بندہ جمعے دے دوران خطبے دے دوران ادھر ادھر ویندا یا کسے نال گل کردا ہے اے دے جمعے دا ثواب ضائع ہو گیا جمعے دا اجر ضائع ہو گیا اس بات تے میں دلیل پیش کر سکنا وا میرے آقا علیہ الصلوۃ والسلام دا صحابی ہے نام دا ابی بن کعب میرے آقا منبر تے چڑھ کے تے خطبہ ارشاد فرما رہے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سورۃ الملک پڑھی میرے آقا علیہ السلام نے سورۃ الملک دے وچوں کئی سارے مضامین پڑھ پڑھ کے صحابہ دے سامنے بیان کیتے اے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ موجود نے مسجد نبوی کھچا کھچ پڑی ہوئی ہے حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ آندے نے تے میں آکھیا حضرت ابی بن کعب آندے نے میں حضور دیاں گلاں بڑی توجہ نال سننا پیا وا تے نبی دا ایک صحابی ہے جدا نام ابو ذر آندے نے ابو ذر نے میرے ول ویکھیا تے میری اکھاں نال اشارہ کر کے آندا ہے یار مینوں تے پتہ ہی نہیں چلیا یہ سورۃ ملک کدوں نازل ہو گئی ہے اے والا کدوں نازل ہوئی ہے حضرت ابی بن کعب آندے نے میں ایدی گل دا جواب نہیں دیتا میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا خطبہ سندا رہیا وا جمعے تو فارغ ہو گئے نماز پڑھی گئی دعا کرا دتی گئی سارا سسٹم سنتا پڑھیاں گئیاں نماز جمعہ ختم ہو گیا حضرت ابو ذر حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ دے کول آئے حضرت ابو ذر آندے نے ابی میں تیرے کولوں کچھ گل پوچھی سی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے متعلق کہ حضور نے سورۃ ملک جمعے اندر پڑھ کے سنائی ہے تے میں تینوں پوچھیا کہ ملک کدوں نازل ہوئی ہے مینوں تے دے بارے پتہ نہیں چلیا حضرت ابی بن کعب آندے نے ابو ذر تو جمعے اندر اج بڑی فضول حرکت کیتی ہے جدوں امام خطبہ دے رہا ہوے او آپس اندر گلاں نہیں کری دیاں اودوں غور دے نال توجہ دے نال امام دی بات نو سنی دے حضرت ابو ذر نو ابی بن کعب آندے نے ابو ذر اج تینوں جمعے اندروں کچھ نہیں ملیا کوئی ثواب نہیں تینوں لبیا صرف او گل لبی ہے جڑی تو جمعے اندر کیتی سی حضرت ابو ذر ایتھوں اٹھے تے سیدھا نبی پاک علیہ السلام دے کول میرے آقا علیہ الصلوۃ والسلام نو جا کے تے نبی دا پروانہ ابو ذر کی آندا ہے محبوب سونیو میں جمعے دے اندر ابی بن کعب دے کولوں پوچھیا سی ابی پیاریا اس جڑی حضور نے سورۃ ملک پڑھی ہے اے کدوں نازل ہوئی ہے آقا جی ابی آندے نے کہ تینوں تیرے جمعے اندروں اج کوئی ثواب نہیں ملیا کیونکہ تو امام دے خطبے دے درمیان گلاں کیتیاں نے میرے آقا علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے صادقہ ابی صادقہ ابی ابی نے صحیح آکھیا ابی نے سچ آکھیا اج تینوں تیرے جمعے اندروں کوئی چیز نہیں ملی پتہ چلیا فیصلہ بادیو جڑا بندہ امام دے سامنے جمعے دے دوران بیٹھ کے گلاں کردا ہے ادھر ادھر ویندا ہے امام دی گل تے توجہ نہیں کردا اے تے جمعے دا ثواب ضائع ہو گیا اینوں جمعے دا ثواب نہیں ملیا اینوں جمعے دا کوئی اجر نہیں ملیا بلکہ میں تے حدیث پاک وچ ایتھوں تک پڑھیا نبی پاک علیہ السلام نے فرمایا اگر کوئی بندہ جمعے دے وچ بیٹھا ہویا ہے تے کوئی دوسرا بندہ گل پیا کردا ہے تے اس بندے نو اجازت نہیں کہ دوسرے بندے نو خاموش کروائے تے آکھے انصیت جس بندے نے کسے بندے نو آکھیا کہ خاموش ہو جا میرے آقا فرماندے نے فقد لغوتا انہیں بھی لغو گل کیتی ہے انہیں بھی فضول حرکت کیتی ہے پتہ چلیا جمعے دے اندر بیٹھ کے تے ماڑی جی معمولی جی حرکت کرن دی بھی اجازت نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نہیں دیتی امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اور میرے پیارے پتہ چلیا نا مسئلے دا جمعے دے وچ بیٹھ کے تے ادھر ادھر نہیں ویکھنا امام دے سامنے بیٹھنا ہے جلدی آنا ہے قریب ہو کے بیٹھنا ہے کیوں رب جنت دے قریب کر چھڑے گا تے ایک دوسرے نال گل نہیں کرنی جمعے دے دوران کیوں اس کر کے کہ کتے جمعے دا ثواب تے اجر ضائع نہ ہو جائے یہ جمعہ یہ اللہ دے نبی نے آداب دسے نے حکمتاں دسیاں نے خیراں دسیاں نے بھلائیاں دسیاں نے میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو نبی پاک علیہ السلام دیاں میں کنیاں ساریاں حدیثاں تانوں سنا دتیاں نے دعا فرماؤ اللہ حضور دی حدیث نال محبت نصیب فرمائے
او پیارے ہو نبی دی حدیث سن لئی تے او دے تے عمل کرنا ایک مسلمان مرد مومن تے فرض ہے حضور دیاں حدیثاں تے عمل کریا کرو میرے نبی نال پکا یارانہ لاؤ میرے نبی نال پکی محبت پالو میرے نبی نال پکا پیار پالو پھر میں کہہ جاواں اوے حسنین دے نانے نال ہو جنہ پکیاں لائیاں نے او حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے او سو رب دیو جگ اندر او نا عزتاں پائیاں نے او حسنین دے نانے نال او جنہ پکیاں لائیاں نے سو رب دیو جگ اندر او نا عزتاں پائیاں نے او مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیاں او مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیاں جو دائی حلیمہ نے لوگ عظمت پائیاں نے او مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیاں جو دائی حلیمہ نے لوگ عظمت پائیاں نے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے سو رب دیو جگ اندر او نا عزتاں پائیاں نے او صدیق بھی جنتی ہے فاروق بھی جنتی ہے او صدیق بھی جنتی ہے فاروق بھی جنتی ہے حیدر بھی جنتی ہے عثمان بھی جنتی ہے اے خوش خبریاں میرے آقا نے او لوگ خود فرمایا نے حسنین دے نانے نال ہو جنہ پکیاں لائیاں نے سو رب دیو جگ اندر او نا عظمت پائیاں نے او نا آکھیاں دی قسمت تو جند جان کراں صدقے اوے او نا آکھیاں دی قسمت تو جند جان کراں صدقے اور جنہ اکھیاں نو مولا نے او گلیاں وخائیاں نے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے سو رب دیو جگ اندر او نا عظمت پائیاں نے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم وقت موقع چلیا بڑیاں ساریاں حدیثاں نبی پاک علیہ السلام نے فرمایا جمعہ نہ چھڑیا کرو جمعہ نہیں چھڑنا وجہ کیے میرے آقا فرماندے نے من ترک سلاسا جمعین تہاونن بیہا تابع اللہ علا قلبی آپ فرماندے نے جیڑا بندہ جمعہ چھڑ دیندہ ہے تے تین جمعے پیدر پہ چھڑ دیندہ ہے فرمایا اللہ ایدہ دل ایدے تے مور لا دیندہ ہے ایدے دل اتے اللہ ایک کالا نکتہ لا دیندہ ہے یہ نکتے لگ دے رہیں دینے ایک وقت ہوندہ ہے کہ دا دل سیاہ ہو جاندہ ہے یہ جمعے چھڑ دے تے رب دا دل سیاہ کر دیندہ ہے قرآن اندہ کلا بلرانا علا قلوبیم مما کانو یکسبون فرمایا اللہ دے دل نو سنگ آلود کر دیندہ ہے تے فرمایا دنہ تے موراں لگ جاندیاں نے جدو انسان جمعہ چھڑ دے آؤ حدیث دوسری پڑھ دیا نبی پاک علیہ السلام نے فرمایا لَيَنْتَحِيَنَّ أَقْوَامٌ عَنْ وَدْئِهِمُ الْجُمُعَاتِ لَيَنْتَحِيَنَّ أَقْوَامٌ عَنْ وَدْئِهِمُ الْجُمُعَاتِ أَوْ لَيَخْتِمَنَّ اللَّهُ عَلَى قُلُوبِهِمْ ثم لا يكونن من الغافلين
الدین. نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے لوگ ضرور بل ضرور جمعہ چھڈن تو بعد آ جان، جمعہ چھڈن تو بعد آ جان، ورنہ اللہ انہاں دے دلاں تے موراں لا چھڑے گا تے پھر انہاں دے دل غافلاں وچوں ہو جان گے. تے غافل بندے دیاں دعاواں بھی رب نہیں سنیا کردا، غافل بندے دیاں عبادتاں بھی رب قبول نہیں کیتا کردا. جے چاہنا ہے تیریاں نمازاں قبول ہون، جے چاہنا ہے تیریاں دعاواں قبول ہون، جے چاہنا ہے تیرے نال اللہ پیار کر لوے، جے چاہنا ہے تیرے نال اللہ محبت کرے، پھر اس جمعے دے وقار نو سمجھ لے، اس جمعے دی اہمیت نو سمجھ لے، اس جمعے دی عظمت نو سمجھ لے، اس جمعے دی شان نو سمجھ لے، اس جمعے دے مقام نو سمجھ لے تے وقت نال مسجد وچ پہنچیا کر. بلکہ میں ایک اور حدیث پڑھا تے تہاڈا دل میں نہ تڑپے گا اس حدیث نو سن کے. نبی پاک علیہ السلام نے فرمایا، رحمت للعالمین نبی نے فرمایا، شیما دے ویر نے فرمایا، رب دے حبیب نے فرمایا، جنت دے سرتاج نے فرمایا، میرے آقا علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے لقد حممت ان آمر رجلا یصلی بالناس ثم احرق علی رجال یتخلفون عن الجمعۃ بیوتہم. مسلم پاک پڑھ رہا جے. نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے جڑے لوگ مسجد وچ آ کے جمعہ نہیں پڑھدے، آپ فرماندے نے میرا دل کردا ہے کہ میں لوکاں نو حکم دیاں، نوجواناں نو حکم دیاں، بالن کٹھا کیتا جائے، لکڑیاں کٹھیاں کیتیاں جان، بالن کٹھا کر کے لکڑیاں کٹھیاں کر کے تے میں انہاں لوکاں نو انہاں دے سمیت انہاں دے گھراں نو اگ لا کے ساڑ دیاں جڑے لوگ مسجد وچ جمعہ پڑھن نہیں ہوندے. اوئے اس نبی دی میں تینوں گل سنا رہا واں جڑا نبی تے رحمت للعالمین نبی ہے، جڑا نبی تے امت دا غم نہیں برداشت کردا، جڑا نبی تے امتی دے پیر اندر کنڈا لگے تے میرے نبی نو وارا نہیں کھاندا. او نبی نو اینی نفرت اس بندے نال جڑا جمعہ نہیں پڑھدا گھر سو رہندا ہے، جن سمجھیا جمعے دا دن تے چھٹی دا دن ہویا کردا ہے. او نا نا میرے ویر، جمعے دا دن تے عبادت دا دن ہویا کردا ہے، جمعے دا دن تے دعا دا دن ہویا کردا ہے، جمعے دا دن تے قبولیت دا ٹائم ہویا کردا ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے جمعے دے اندر ایک کڑی انج دی ہے، اس کڑی دے اندر بندہ جڑی بھی دعا کردا ہے رب اونوں قبول کردا ہے. جمعے دے اندر ایک کڑی انج دی ہے. صحابی آندے میں کہا اللہ دے رسولو کیڑی کڑی ہے؟ اے دے بارے دو حدیثاں. نبی پاک علیہ السلام نے فرمایا ایک او کڑی دا ٹائم کتنا ہے، او کتنی ساعت ہے، کتنا وقت ہے. فرمایا امام دے خطبہ شروع کرن تو لگ کے تے نماز دے اختتام تک او کڑی رہندی ہے کہ اس کڑی دے اندر بندہ جڑی بھی دعا رب کولو کردا ہے اللہ اونجی قبول کر لیندا ہے. دوسری حدیث فرمایا کہ او عصر تو لگ کے مغرب تک جمعے دے دن دا آخری پیر جڑا ہے اس دے اندر او کڑی ہوندی ہے جدو بندہ دعا کردا ہے اللہ رب العالمین ویسے ہی قبول فرما لیندا ہے. تو میرے پیاریو اے جمعے دا دن ہے، اے دی عظمت نو، اے دی فضیلت نو، اے دے شان نو، اے دے مقام نو سمجھو. وقت نال آونا ہے، ٹائم نال آونا ہے، امام دے قریب ہو کے بیٹھنا ہے تاکہ گناہ معاف ہون، رحمت الہی دا نزول ہو جائے. اور جمعے دا اہتمام کرنا ہے، سونے کپڑے پا کے، خوشبو لگا کے، تیل لگا کے، بہترین سونے خوبصورت بن کے پھر مسجد دے اندر تشریف لے کے آنا ہے. تے فجر تو بعد جمعے والے دن سورۃ الکہف دیاں تلاوتاں کرنیاں نے. نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے جڑا بندہ سورۃ الکہف دی تلاوت کردا ہے فرمایا اگلے جمعے تک اللہ پاک پورے ہفتے دے اندر ایدی زندگی نو نور اور روشنی نال منور فرما دیندا ہے. حدیث نمبر 2 نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ سورۃ الکہف دی تلاوت کردا ہے 15واں سپارہ سورۃ بنی اسرائیل تو بعد والی سورۃ الکہف اونوں پڑھدا ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا عصیمہ من فتنۃ الدجال، اللہ پاک ایسے انسان نو دجال دے فتنے تو محفوظ فرما لیندا ہے. دعا فرماؤ اللہ قرآن دی بھی محبت نصیب فرمائے، مصطفیٰ دی حدیث دا بھی پیار نصیب فرمائے. اور میں پیار نال کہہ جاواں، میں کہہ جاواں قرآن خدا دی عظمت دا، قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہے.
او قرآن خدا دی عظمت دا قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہویا نازل کملی والے تے ہویا نازل کملی والے تے جو نبیاں وچ یگانا او جبرائیل قرآن لے دریا او جبریل قرآن لے دریا غاراں وچ آ کے پڑھوں دریا میں پڑھیا نہیں اور میں پڑھیا نہیں کہے پیغمبر میں پڑھیا نہیں کہے پیغمبر رب آکھیا پڑھیا جانا قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہویا نازل کملی والے تے جو نبیاں وچ یگانا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ذالکم خیر لکم ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ اللہ پاک انہاں باتاں دے عمل دی توفیق نصیب فرمائے۔ وآخر